او دی الله الصمد عاملین مالی دلیل صاحب ایسے کارو گئی تو طریقہ درتا ہے ضرورت طریقہ خیم دے لن لن سے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ صمد اللہ صمد اللہ صمد اللہ صمد اللہ صمد سن پھیری لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد بیا بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ صمد اللہ صمد اللہ صمد سل براسی لم یلد ولم یولد یونس سو پھیری سورہ اخلاص بشی یونس پھیری اللہ صمد بشی یونس سو پھیری دا اجازت مشایخ ماتا دے سے ماتا دے خمال مشایخ دے اللہ صمد اجازت دے سے خیر دوستو بسم اللہ قل هو اللہ احد اللہ صمد اللہ صمد جسل لم یلد ولم یولد بیا ورپسے یونس سو پھیری قاسم یونس سو پھیری اللہ صمد شو دے دنیا و دے آخرت دے ریب دے رس روانی پزور دے خلص اگر دے سمندر بندیس بنا رضی سے قطعا مبنی رضی رضی باری سے رضی سے ہاں بیا فریادو نے نہ کہے مشکلات فریاد میں بیان کہے دا تاف تو ٹوٹ اجازت دے چی زمان دا آواز سوکاوری ہوئی تھی اجازت دے من خبر دے خونو اڑو رہے نہ پیا مشی زمان استاذ ہوئی نہ پیا مشی دا طول مسلمانوں دا دی اجازت دے سے دا ماتا شیخ خفل اجازت رکھ لیتے سے زخفلے وائے تاسویم وائے بیا گوری پزور دے خواہ پتاقت دینا تعالیٰ سے